سکھ آ گیا اک۔ چھوٹی جیہی سکھ جہلم توں۔ جہلم توں سکھ گیا، اس نے کہیا، "کیا کر رہے؟" کہیا، "مارن لگے۔" "خبردار جے ہتھ لگایا۔" ہاں بھئی، کتھے جانا؟ کیہڑے کم ما جانا؟ اسی آکھیا، امبالے کیماں جانا۔ اوہ فیر سکھ ساڈے مگر لگ گیا۔ تو سانوں 9 وجے رات کے بارش تاں اوس ویلے شروع ہو گئی اے۔ بارش جوں پین لگی اے، جدوں 9 وجے تے اسی کیمپ ما گئے نا، اتنا پانی اگے کیمپ دے وچ کھڑیا، ساری رات کپڑے ساڈے سراں دے اپر، بچے کوئی گچڑاں دے وچ، ساری رات انجے کھڑے رہے۔ ساری رات بھئی اک سکھ دا ساڈا بڑا پیارا، اوہ سویرے ہی آ گیا۔ 12-13 کوہ تے 10-10 کوہ۔ ہیں؟ ناں کی سی اوندا؟ اندر۔ اندر سنگھ۔ اندر۔ کیہڑے پنڈ دا سی؟ عیسیٰ پور دا۔ عیسیٰ پور۔ تے اوہ پنڈ دا عیسیٰ پور؟ عیسیٰ پور۔ اوہ سکھ؟ ہاں، سکھ۔ اوہ سکھ پھڑ کے آ گیا۔ ہاں جی، کی بنیا؟ اوہنے نٹھ بھج کے ادھر دی کر، ادھر دی کر، سانوں روٹی، ساڈے جی تے جیہڑے نا، اوہناں روٹی اوہناں نے کھلائی۔ فیر جی خیر نا، مہینہ دو رہے، اس نال ساڈے اتے انج ہی کھڑا رہیا۔ اچھا جی۔ جیہڑی چیز دی لوڑ ہووے، اوہی لیاندے، جیہڑی چیز دی لوڑ ہووے، اوہی کرے۔ اک ٹیوباں سی ساریاں، تنے بھراواں کہنے لاؤنی نیوں آ گئی فلانی، اس کے کول رکھیا ویلے۔ جے لیا کے تے لے لیندے، نہ ایہہ تے تیریاں۔ کیہنوں دتیاں؟ اندر سنگھ دے۔ اندر نوں دئیاں، سکھ نوں۔ اوہ کتھوں دا سی؟ اوہی جیہڑا دسن ڈئے؟ ہاں، عیسیٰ ورگا دا۔ عیسیٰ پنڈ دا۔ ہاں۔ سارا زیور تے اوہ ہر شے دی آئے۔ بوری ما پا کے بھر کے اس نوں کہیا وی چک لے۔ اوہنے چک لئی۔ اوہ جدوں اسی جان لگے آں، اوہ فیر پنج چار بندیاں نوں لے آیا وی جو تہاڈا خرچہ خراب ہویا نا، اوہ میں دیاں گا تے پچھاں پرتو۔ ہاں۔ کوئی تہاڈا ہتھ لاوے گا تے میں اگے کھڑا ہوواں گا۔ ہاں۔ کوئی نہیں ہویا۔ آخر اسی نہیں گئے ہیں۔ ساڈا پیو کہن لگا وی اندر ہی دین کا جھگڑا ہے، اسی نہیں جانا ہے، اسی اپنے دین بنے جا رہے ہیں۔ بڑا دن ٹھیک ہے۔ تے اوہنے کیا کم کریا، بس جو ٹل لایا تے ٹیوباں نال لیا بوری۔ جس وقت بڈھا نہ منیا، سی اینوں اسی چلاں گا۔ ہاں۔ اوہنے سکھ نے نا، سکھ نے چک کے بہت روڑا نا ٹیوباں دا، ہاں۔ میرے پیو کے پیراں دے وچ ماریا۔ پر اپنا لے جا۔ میں اگ لانی کس کے؟ ہاں۔ تسی چلے میرے کول تے میرے بھرا، ہاں، تے میں اس نوں اگ لاؤنی ہے کہ میں لالچ نہیں اوہنوں آیا سی۔ نہ، نہ، کہ اگ لانی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ اوتھے سٹ کے چلیا، روندا پٹدا فیر اوہ نا۔ ہیلو، السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو ساڈا یوٹیوب چینل تے میں تہاڈا ہوسٹ محمد تنویر تے میرے نال اکرم صاحب۔ دوستو، اک 1947 دی نویں کہانی نال تہاڈے روبرو حاضر ہاں۔ بابا جی نال گل کرنے آں 1947 دی کہ کیویں کیویں انڈیا توں چڑھدے پنجاب چوں لہندے پنجاب پاکستان پہنچے، ایہناں نوں کی پریشانیاں رستے چ آئیاں تے اوتھے کی کجھ اپنا گوا کے آئے، سارا کجھ ایہناں نال گل کرنے آں، زبانی سننے آں۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ بزرگو، کی حال ہے؟ اللہ کا شکر ہے جی، مہربانی، بڑی ٹھیک ہے۔ بزرگو، اپنا ناں کی تہاڈا؟ رحم دین۔ رحم دین۔ ہاں۔ تہاڈے والد صاحب دا ناں کی؟ برکت علی۔ بابے، تسی کنے بھرا ہو؟ ہیں؟ کنے بھائی جے تسی؟ چار۔ ناں دس دیو اوہناں دے۔ بڑی وڈا موج دین۔ ہاں جی۔ صاحب دین۔ ہاں جی، ہاں جی۔ رحم دین۔ ہاں جی۔ علم دین۔ بابے، تہاڈی 47 ٹائم عمر کنی سی؟ کدوں؟ جدوں آپ ہجرت ہوئی اے، اجاڑے پئے نیں۔ اجاڑے اودوں ہوئے۔ تسی کڈے کو سو؟ جد 18 سال کا، 19 سال کا، 20 سال کا، ایتھے کر کے تھا۔ اچھا بزرگو، تھوڑا سامنے ویکھنا۔ سکرین صاف آئے گی تاں، کیونکہ ادھر نھیرا نا، لائٹ کوئی نہیں ہے۔ اچھا۔ تے سگوں کالی جانی تصویر تہاڈے میرے دوواں دے رنگ اکو جیہا ساڈا۔ تے بزرگو، اپنا اوتھے ضلع کیہڑا سی؟ امبالہ۔ امبالہ۔ تے تحصیل کیہڑی سی؟ پھالیے، نہ، کلسیا۔ کلسیا؟ ہاں۔ اچھا، تے بزرگو، اپنے پنڈ دا ناں کی سی اوتھے؟ باکرپور۔ باکرپور۔ جی ہاں۔ تے آلے دوالے دے پنڈ کیہڑے کیہڑے سن اوتھے؟ پراگپور، برہمپورہ، ڈیرہ، دھنونی، عیساپور، مہندپورہ، فتح پور، اس طرح کارکور، برولی، امرالہ، تنگرالہ، ہنسالہ۔ واہ جی۔ بابا ماشاءاللہ 19-20 سال دے تے سارا کجھ یاد۔ تے بابے اچھا، آہ جتھے بیٹھے آں، ایہہ کیہڑا پنڈ ہے اپنا پاکستان والا؟ ایہہ؟ ہاں، کتھے رہ رہے ہو تسی ایس ٹائم؟ دھاروکی۔ دھاروکی۔ جی ہاں۔ تے تحصیل دسو، تحصیل ضلع کیہڑا؟ نوشہرہ ویرکاں۔ ضلع؟ ضلع گوجرانوالہ۔ اچھا بابے، ہن ساری آپاں گل کرنی ہندوستان والی، 1947 توں پہلاں والی ٹائم والی، اودھر والی گل۔ تہاڈے اوہ پنڈ کڈا کو وڈا سی اوتھوں والا؟ پورے 18-19 گھراں کا تھا۔ چھوٹا جیہا سی اوتھے؟ چھوٹا ہی تھا۔ اچھا، اچھا۔ تے اوتھے مسلمان رہندے ہن یا دوسرا گھر وی کوئی ہے سی؟ دوسرا۔ ہندوآں دا، چوہڑیاں دا، چمہاراں دا؟ اک گھر چوہڑیاں کا تھا، اک چمہاراں کا تھا۔ ہاں جی۔ اک گھر فقیراں کا تھا۔ ہور گجراں دے 12 دناں۔ کھتری متری کوئی نہیں؟ نہ، کوئی شے نہیں سی ہور۔ پنڈ دا نمبردار کیہڑا سی تہاڈا اوتھے؟ نیاز محمد۔ نیاز محمد، ہاں۔ مسلمان سی، ہاں؟ ہاں، گجر، میرا تائے دا پتر سی۔ تہاڈے تائے دا بیٹا سی؟ اچھا، اچھا۔ تے جیہڑے اوتھے چوڑیاں جیہڑیاں دے گھر سن ہور مسلماناں توں علاوہ، اوہناں دے کوئی ناں دس دیو، کی سی یار؟ نہیں، اوہ جیہڑے ہوراں دا ناں کوئی نہیں، چوڑیاں دے ناں یاد نیں۔ ہاں، دس دیو۔ چوڑیاں دے ناں، بڑے پیو کے ناں تہانوں کہنا بسنا۔ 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 پتر کے ناں بڑے کے ناں کرتارا۔ اچھا جی۔ اس تے چھوٹے کے ناں بچنا۔ اس تے چھوٹے کے ناں رچنا۔ اچھا جی۔ اچھا، اکے گھر چماراں کا تھا، اس کا مطلب اکے گھر، اکے بندہ تھا۔ تے کیا تھا اس کے ناں، سوہرے کے ناں، میرے یاد نہیں، بھل گیا۔ تے بس، ہور کوئی نہیں۔ اچھا، اچھا۔ بابے، اوتھے تہاڈے اپنے پنڈ وچ مسجد ہے سی؟ ہاں۔ پکی سی، کچی سی؟ پکی۔ پکی اٹاں دی؟ ہاں۔ چھوٹی it the, وڈی سی بھلا؟ It تاں میرا خیال ہے چھوٹی۔ ہے پکی سی نا؟ ہاں، پکی ہے۔ ایہناں چوڑیاں نے کوئی اپنا بنایا سی اوہ گردوارہ وغیرہ؟ گردوارہ نہیں بنایا تھا، اک کھیڑا جیہا بنایا وا تھا۔ جدن تہوار ہویا تھا نا، کوئی ہویا وا، اودن آ جاندے، کوئی دودھ پا جاندا، کوئی دو سردانے گیر جاندا، کوئی کجھ، کوئی انج دا کم ہوا تھا۔ اوہ کوئی دیوی ماتا وغیرہ بنایا سی؟ آہو، آہو۔ اچھا، اچھا۔ ہاں، اوہ تھا، اوہ تھا، ہاں، اوہ تھا۔ تہاڈے لاگے لاگے ہور پنڈ کوئی نی سکھاں سُکھاں دے رہندے، سکھ سُکھ نال دے پنڈاں چ؟ جسے گنوائے تھے نا کہ بھئی سارے کے سکھ تھے، رلے ملے تھے سارے۔ اچھا، اچھا۔ ہاں، مسلمان کوئی نہیں، میں جیہڑے میں گنوائے تھے نا۔ اچھا۔ تے بزرگو، اوتھے تہاڈا کی کم کار سی اپنا؟ زمین ہے سی؟ زمین بڑی سی، اللہ کا شکر۔ کوئی تن بھرا تے ساڈے پیو ہوری، کوئی 300 بیگھے سی زمین۔ 300 بیگھہ سی اوتھے؟ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ تسی آپاں زمینداری کردے سی اوتھے فیر؟ جی ہاں، نہیں، مال ڈنگر وی رکھے سی، جنگل سی۔ مال ڈنگر واہوا سی؟ بڑے۔ تے جیہڑا اوتھے تسی کہہ رہے او چوڑے چمہاراں دا گھر سی، اوہ کی کردے ہن اوتھے؟ اوہناں نوں بتھیرے کم نے، کئی کسے کی ڈنگر مر گیا، کھرڑی دار سی، کسے کجھ کر دیا، کوئی کجھ کر دیا، اس طرح ہی کم کری جاندے۔ اچھا، کمی۔ اوہ کمی جیویں۔ اچھا، اچھا۔ تے اپنے پنڈ وچ، تہاڈے پنڈ چ کھوہی ہے سی پانی پونی جتھوں بھر؟ ہاں، بڑی۔ کھوہی۔ کتھے کر کے سی کھوہی؟ کھوہی نال سی پنڈ کے۔ پنڈ تہاڈا گھر کدھرلے پاسے سی؟ ہیں؟ پنڈ وچ تہاڈا گھر کدھرلی سائیڈ تے سی؟ ساڈا؟ ہاں جی۔ پنڈ دے؟ ہاں جی، تہاڈے۔ پہاڑ۔ پہاڑ پاسے سی۔ ہاں۔ تہاڈا اپنا پنڈ بزرگو کچا سی کہ پکا سی، اوہ گھر؟ سب کچے تے جتنے وی تھے، ڈکا ڈکا۔ مسجد توں علاوہ سارا کوئی کچا سی؟ سب کوئی کچا، مسجد تے سوائے۔ اچھا، اچھا۔ تے اپنا تہاڈا جیہڑے پیلیاں تھا، 300 بیگھہ، اوہدے وچ کھوہ ہے سی کوئی؟ ہاں، تھا۔ کیہڑے ناں توں کھوہ وجدا سی، ہے یاد؟ اس واسطے لوا کے چلے آئے کھوہ۔ اجے نواں نواں لوایا ہی سی؟ نواں ہی نواں لوایا، ہاں۔ اک کھوہ سی، دو تن سن، کنے سن؟ ہیں؟ کنے کھوہ سن تہاڈے؟ اک سی کہ زیادہ؟ اک تاں سارے پنڈ کا تھا کھوہ، جس واسطے میں ڈول گلے پانی بھرے تے۔ اچھا، اچھا۔ ہور کوئی نہیں۔ اچھا۔ باہر پیلیاں وچ جیہڑا؟ پیلیاں وچ کسے کہندا۔ تہاڈا نہیں سی ہیگا، پانی کتھوں لاندے؟ ساڈا تھا کھوہ، پر کوئی نہیں ساڈا۔ کوئی تاں پانی جتنے کی لوڑ ہوئی سی، دریا کول لگا تھا۔ نال دے اک پاسے تھوڑی جیہی کاتر کری تے جتنی لوڑ ہوئی کڈھ لیا۔ اچھا۔ ہاں۔ صحیح۔ دریا لگا تھا کول نوں۔ صحیح۔ تے اپنے جیہڑے پنڈ دے بچے پڑھدے پڑھدے ہون گے، کوئی سکول تہاڈے پنڈ سی لاگے، کسے ہور پنڈ وچ؟ اوہ نہ، نہ، جد پچھیا سکولاں سکالاں نوں۔ نہیں، لم ہونے ہی، پنڈوں کوئی پڑھن جاندے نہیں سی باہر؟ نہ، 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 کوئی، ہاں، چین دے پاسے ہی پاسے۔ کتھے کر کے سکول سی پنڈ چ لاگے؟ ڈیرہ بسی، ڈیرہ بسی وہاں جاندے، ہندوآں کے، سکھاں کے، ہاں، ہاں۔ پڑھن جاندے، مسلماناں کے وی جاندے۔ اچھا۔ تسی کوئی نہیں پڑھے سکول کوئی؟ نو، نو۔ تہاڈا بھائی پڑھیا ہویا؟ نہ۔ ادھر؟ بھائی پڑھیا ہویا۔ ادھر پڑھیا؟ ہاں۔ اچھا جی، اوہ کتھے جاندا ہوندا سی پڑھن؟ ایتھے ہی، جتھے دسن ڈئے بسی؟ بس جتھے تے دیکھیا اتھے کہنا، اتھے لا لیا۔ اس کے پیر کوئی، لتوں پیر کوئی نہیں ہے۔ ایہہ دو ہی پیر جی تے، اک بانہہ جی تے۔ اچھا جی۔ اک ہتھ سا بس۔ معذور سی؟ ہیں با۔ ہن جو پڑھیا وا تھا، بندے چودھری کہندے، بہت بھاری گھوڑی اپر چڑھیا رہندا وا، اللہ تعالیٰ جنوں دے۔ اوہ گل کوئی نہیں ہے ہن۔ تساں مجھاں مجھاں اتھے کنیاں کو رکھیاں؟ اوہ ماں مجھاں گا، کسے بکریاں گا، بھیڈاں گا، کوئی کال نہیں ہے۔ تہاڈے کول؟ آہو۔ تے تسی اپنے اتھے 300 بیگھہ جیہڑا ہے، ہاں۔ خود ہی واہندے ووہندے ہو کہ کم رکھیا سی تساں کوئی اتھے؟ اوہ جو کچھ اونج جے بیلا دا بنے وے کچھ، کچھ باہندے جیہڑی آ دو چار۔ ہل تھے بنائے وے۔ آپ ہی واہ لیندے؟ اس وقت آپ ہی، اس وقت اکٹھے ہی سی سارے۔ اچھا، تے بلد بُلد کنے کو رکھے ہاں؟ جوڑی، اک جوڑی کہ دو ایہناں دی، ڈھگیاں دی؟ ڈھگیاں دی چار چار جوڑیاں دیاں، ترے ترے۔ اپنیاں؟ ہاں۔ اچھا، اچھا۔ ہور؟ صحیح۔ گھوڑی گھاڑی وی رکھی سی کوئی؟ گھوڑی موڑی سارے ضلعے مند تھے۔ ایویں دی گھوڑیاں؟ ہاں، ایویں دی گھوڑی اک۔ تے اوہ گھوڑی کاہدے واسطے رکھیاں؟ کی کردے اوہدے نال؟ اپر بیٹھے سی، بیاہ ما جائے سی، فلانی جگہ، ڈھمکی جگہ ایہہ کم کرن سی۔ شہر شہر جاندے ہو؟ ہاں، شہر۔ تے بھجاندے بھجاندے ہو، ریس روس لاندے ہو؟ جی ہاں، ہیں؟ بڑی۔ بھجاندے ہوندے ہو؟ فیر جتدے کہ ہاردے ہو؟ صحیح صحیح دسنا۔ بس، کوئی ہار گئی نہ، اوہ ساڈی گھوڑی نال کوئی نہیں رلی ہے۔ اچھا جی۔ کیویں دی گھوڑی ہوندی تہاڈے کول؟ اس وقت، جس وقت ٹائم تھا، اس وقت گھوڑی 200 روپیے کی چنگی آندی۔ 300 وی چنگی لبھے سی۔ اس وقت 700 روپیے کی لے گئے تھے بچھیری۔ 700 دی؟ 700 کی۔ اوہناں زمانیاں ما۔ لئی سی تسیں؟ ہاں۔ اچھا۔ امبرسر سے۔ امبرسروں لیاندی؟ ہاں، امبرسر سے لے کے تھے۔ کسے گھروں لئی یا اوتھوں کوئی لیاندی ہوندی؟ منڈیاں پر۔ منڈی توں لیاندی۔ ہاں، منڈیاں پر۔ اچھا، اچھا۔ نہیں، گھوڑی جیہڑی اک رکھی ہوندی سی کہ دو تن سن؟ اک۔ اک۔ کیویں دی سی، تھوڑا دسو۔ ڈبی۔ بھوری، کالی، ڈبی؟ ڈبی۔ نسلاں وی تاں ہوندیاں نا کئی۔ ہاں، ڈبی گھوڑی سی۔ تسیں وی بہندے رہے ہو؟ ہیں؟ تسیں وی بہندے رہے ہو کہ نہیں؟ 18، 19 سال توں تسیں جوان سو۔ جوان تے اسی، سانوں لوڑ کیہڑی سی بیٹھنے کی؟ ہاں، وڈے بہندے ہاں۔ وڈے ہی بس اوہناں لبھ جاندی کوئی چیز، اج فلانے نے بلایا، ڈھمکے نے بلایا، ڈھمکے نے بلایا۔ اچھا جی۔ ہور؟ تے بابے پنڈ دے وچ کوئی دربار دربور لاگے آیا سی کوئی ڈھیری؟ میلہ جتھے لگدا ہے؟ نہیں۔ تہاڈے پنڈ، نال دے پنڈ؟ نہ۔ کوئی نہیں سی کیویں دا؟ نہ۔ اچھا جی، ڈھیری ڈھوری کوئی نہیں سی، نہ کوئی دربار سی؟ نہ۔ صحیح ہو گیا۔ تے اوتھے لاگے لوگے پنڈاں پُنڈاں سکھاں دا کوئی ملن ورتن تہاڈا ہے سی تہاڈے پنڈ؟ بڑا چوکھا سا، تھوڑا جیہا نا چوکھا سا۔ کیویں دا ملن ورتن؟ کوئی سناؤ گل سانوں۔ تہاڈے ڈیرے تے آؤندے ہون یا تہاڈے نال کوئی بڑھیاں نال آن کے بہندے ہون، کوئی نال دے پنڈاں والے کوئی سلام دعا ہوئے، جیویں آپاں ایتھے چوکھی سی۔ عیسائیاں نال اے، ٹھیک۔ نہ جی، نویں جے سکھ دے نا، ہاں۔ اوہ باہلے چنگے دا۔ اچھا جی۔ باہلے چنگے دے۔ ہاں، جدن اسی جا رہے، کوئی تن چار کوئی بندے ملک تے جا رہے، اگے سانوں پے گئی ملٹری۔ ملٹری نے سانوں ڈک لیا۔ پنڈ تے پئی؟ نہیں، جا رہے سی نا کیمپ منوں۔ نہیں، تسیں سانوں شروع توں سناؤ نا کہ پنڈوں تسیں کیویں نکلے سو؟ اکٹھے نکلے سارا پنڈ، جیہڑے ہے سن 20، 40، 50 گھر، سارے اکٹھے نکلے، کیویں نکلے سو؟ اکٹھے نکلے، جنگلاں ما وڑ گئے، کوئی کدھر نوں، کوئی کدھر نوں۔ اپنے نا مکمل سانوں دسو نا، مینوں گھڑی مڑی بولنا نہ پئے تہانوں۔ دسو کیویں اسی انج ترے گھروں، آہ اسی لیا، سارا سارا سناؤ۔ ہیں؟ جتھا پیا سی، کوئی حملہ حملہ ہویا سی تہاڈے تے؟ نہیں۔ اچھا۔ کوئی حملہ نہیں ہویا۔ اچھا بابے، تسیں اپنی گھوڑی لے کے نکلے فیر نال؟ اپنی گھوڑی لئی سی؟ میں تینوں دساں، جس وقت گئے نا اسی، رستے نوں جا رہے نا چلے گئے۔ اگے ملٹری۔ بابے، میں پچھن ڈیا ہاں، برا نہ منایا، تہانوں میں پچھنا کہ تسیں پنڈوں کلا اپنا گھر، تسیں اپنے گھر دے صرف نکلے کہ سارے پنڈ والے اکٹھے نکلے؟ سارے نکلے، ہور پنڈ وی سا ہور۔ نال دے ہور پنڈ وی آئے پچھوں؟ 500 گھر دا پورا وا۔ اچھا، اوہناں نال تے رل گئے، قافلہ بن گیا۔ اوہناں نال قافلہ بن گیا دور تے ہی۔ تے آہ ٹائم the. اچھا، اچھا۔ جیہڑا آہ ٹائم ہے۔ جیہڑا ٹائم اگے فوج کھڑی ہے۔ اچھا جی۔ اوہناں نے سانوں ڈک لیا۔ اوہناں نے کہیا بھئی زنانیاں اک پاسے ہو جاؤ تے جنے اک پاسے ہو جاؤ۔ اچھا جی۔ جدوں جنے تے زنانیاں اک پاسے ہوئیاں گئیاں، تے اک دو کا کم رہ گیا، گولی چھٹن لگی۔ جس وقت کوئی توں میرے اولھے کھڑیا، میں تیرے اولھے کھڑیا ہاں۔ اگوں جس وقت گولی چھٹن لگی، ایسی اللہ تعالیٰ کی قدرت کی اک اس کے وچ، گڈی دے وچ، چھوٹی جی کے وچ سکھ آ گیا اک۔ چھوٹی سکھ جہلم توں۔ جہلم توں سکھ گیا، اس نے کہا، "کیا کر رہے؟" کہا، "مارنے لگے۔" "خبردار، ہتھ لگایا۔" ہاں بھائی، کتھے جانا؟ کیہڑے کم ما جانا؟ سانوں بولیا، امبالے کے ما جانا کہ چھاؤنی کے ما جانا، کیہڑے ما جانا؟ اسی آکھیا، امبالے کے ما جانا۔ اوہ فیر سکھ ساڈے مگر لگ گیا، گڈی لے گئے۔ بہتا وڈا کوئی بابا ہونا نا، افسر کوئی ہونا۔ ہاں۔ تو سانوں 9 بجے رات کے بارش تاں اس شروع ہو گئی ہے۔ بارش جوں پین لگی ہے، جدوں 9 بجے تے اسی کیمپ ما گئے نا، اتنا پانی اگے کیمپ کے وچ کھڑیا، ساری رات کپڑے ساڈے سراں کے پر، بچے کوئی گچڑاں کے وچ، ساری رات انجے کھڑے رہے۔ ساری رات بھائی، اک سکھ دا ساڈا بڑا پیارا، اوہ سویرے ہی آ گیا۔ 12، 13 کوہ سی، 10، 10 کوہ۔ ہیں؟ ناں کی سی اوندا؟ اندر۔ اندر سنگھ۔ اندر۔ کیہڑے پنڈ دا سی؟ عیسیٰ پور دا۔ تے اوہ پنڈ دا عیسیٰ پور؟ عیسیٰ پور۔ اوہ سکھ؟ ہاں، سکھ۔ اوہ سکھ پھڑ کے آ گیا۔ ہاں جی، کی بنیا؟ اوہنے نٹھ بھج کے ادھر دے گھر، ادھر دے گھر، سانوں روٹی، ساڈے جی تے جیہڑے نا، اوہناں روٹی اوہناں نے کھلائی۔ فیر جی خیر نا، مہینہ دو رہے، اس نال ساڈے اتے انج ای خیر رہیا۔ اچھا جی۔ جیہڑی چیز دی لوڑ ہووے، اوہی لیاندے، جیہڑی چیز دی لوڑ ہووے، اوہی کرے۔ اک ٹوماں سی ساریاں، تنے بھراواں کنے لاؤنی نہیں آ گئی، فلانی، اوہ اکو رکھیا ویلا اے۔ جے لیا گئے تے لے لیندے، نہ اے تے تیریاں۔ کیہنوں دتیاں؟ اندر سنگھ دے۔ اندر نوں دئیاں، سکھ نوں۔ اوہ کتھوں دا سی؟ اوہی جیہڑا دسن ڈئے؟ ہاں، عیسیٰ ورگا دا۔ عیسیٰ پنڈ دا۔ ہاں۔ سارا زیور تے اوہ ہر شے دی آئے۔ بوری وچ پا کے بھر کے اوہنوں کہیا وی چک لے۔ اوہنے چک لئی۔ اوہ جدوں اسیں جان لگے آں، اوہ فیر پنج چار بندیاں نوں لیا وی جو تہاڈا خرچہ خراب ہویا نا، اوہ میں دیاں گا تے پچھاں پرتو۔ ہاں۔ کوئی تہاڈا ہتھ لاوے گا تے میں اگے کھڑا ہوواں گا۔ ہاں۔ کوئی نہیں ہویا۔ آکھے اسیں نہیں گئے ہیں۔ ساڈا پیو کہن لگا وی اندر ہی دین کا جھگڑا ہے، ہاں۔ اسیں نہیں جانا ہے، اسیں اپنے دین بنے جا رہے ہیں۔ بڑا دن ٹھیک ہے۔ تے اوہنے کیا کم کریا، بس جو ٹل لایا تے ٹوماں نال لیا بوری۔ جس وقت بڈھا نہ منیا، ایہنوں اسیں چلاں گا۔ ہاں۔ اوہنے سکھ نے نا، اوہ سکھ نے چک کے بہت تروڑا نا ٹوماں کا، ہاں۔ میرے پیو کے پیراں کے وچ ماریا۔ پر اپنا لے جا۔ میں اگ لانی کس کے؟ ہاں۔ تسیں چلے میرے کول تے میرے بھرا، ہاں، تے میں اس نوں اگ لاؤنی اے کہ ہے؟ میں لالچ نہیں اوہنوں آیا سی۔ نہ، نہ، کہ اگ لانی اے۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ اوتھے سٹ کے چلیا، روندا پٹدا فیر اوہ نا، اس غم کے وچ سکھ مریا اے۔ اوہنے بہت معاف کیتا اے۔ ٹوماں اوتھے ہی رہ گئیاں کہ لے آئے؟ اوتھے لیاؤنی ہوندی ہور۔ اچھا۔ ایہہ کتھے کر کے تسیں فیر کیمپ لگا رہیا جتھے تہانوں دیندا رہیا روٹی روٹی دسیا؟ امبالے کیمپ۔ امبالے کیمپ۔ ہاں۔ اچھا، تے تہاڈا ڈھگا آیا سی، اوہ اپنا گڈا آیا سی تہاڈا اپنا؟ ہاں، گڈے وی۔ گڈا لے کے؟ ہر شے دی۔ نہیں، گڈا لیاندا نال کہ اوتھے چھڈ آئے؟ چھڈیا جی۔ گھرے چھڈیا جی، گڈا گھرے چھڈیا۔ نہیں، گھروں نہیں توریا، کئی گھروں لے کے نکلے نا، کوئی راہ وچ چھڈ دتے کئیاں نے۔ کئیاں نے راہ وچ۔ کوئی ماسی گھرے نہیں لیندا، ملک نہ لین دے گڈے وی۔ گھوڑی اپنی لئی گئے؟ ہاں، گھوڑی لئی گئے۔ کوئی توڑ لا پاکستان گھوڑی وی تھانیدار دا کوئی بڑا دیال سنگھ دا۔ اس نے پنج چار بندے اکٹھے کر کے نا، اجے آئی نہیں سی ایہہ کم کے وچ، میں، میرے چاچے کول بڑی اوہ منگی وی گھوڑی سی دتی۔ جتنے پیسے لینے لے جا، گھوڑی دے۔ اوہ چاچا بولیا، نا، میں نہیں پیسہ پوسا لینا۔ آیا تے لے لاں گا، نہیں آپ لے جا۔ دے کے گھوڑی رنج لیا، اللہ خیر صلا۔ تھانیدار سی کہ ذیلدار سی؟ کون؟ جنہے گھوڑی رکھی سی۔ پیو ساڈا؟ نہیں، جنہے جنہے گھوڑی لئی، جنہے گھوڑی لئی اوہ۔ تھانیدار دا اوہ۔ اوہدا ناں کی سی؟ اوہدا ناں ساڈا، نا، گرمکھ خانی کیا ناں تھا، پیو کا بھی نام پتا تھا، دیال تھا اک ناں تو۔ اک ہور تھا، سارے پنڈ کا ساڈا کوئی اب ایسا بیمار ٹھمار ہووے تو ڈاکٹر تھا وہ، اس کا پیو، دیال تھا اس کا نام۔ تے سب کم کردا تھا، ڈکا ڈکا، بہت بڑا کم ٹھیک ٹھاک تھا۔ تے بابے اپنی مجھ مجھ وی نہیں لئی اوتھوں، کوئی شے نہیں لئی ہور ایس توں علاوہ گھوڑی توں؟ ایتھوں پرے گھر انج چھڈ دتی۔ نہ، نہ، نہ۔ ہر شے۔ ککھ نہیں۔ روٹی منگ کے کھائی اے 2 دن توں ایتھے۔ ہاں۔ 300 وگھا تے فیر وی روٹی؟ روٹی منگ کے کھادی اے۔ ساریاں دے نال ہی۔ ہیں؟ ساریاں نال۔ ساریاں نال اس طرح ہوئی اے۔ ماڑے غریب اکو ہی ہوئے۔ کوئی نہ 2 دن بھکھا رہیا، کوئی 1 دن بھکھا رہیا، کوئی 8 دن بھکھا، اس طرح بھئی میں تیرے پٹھے پاؤں گا، مینوں روٹی دے دئیے۔ اج بتھیرے ہوئے۔ اچھا بابے، اوہ کیمپ چوں جدوں نکلے، اودوں تے راہ چ کوئی حملہ حملہ ہویا تہاڈے قافلے تے؟ نہ۔ راہ دے وچ کوئی واقعہ ہویا ہووے؟ نہ۔ ہور کجھ ویکھیا ہووے کوئی راہ چ؟ نہ۔ لاش ویکھی ہووے راہ چ؟ نہ۔ اودوں پر گڈیاں دے اُپر بہہ کے اوراں آ گئے۔ صحیح۔ نہیں تے راہ دے وچ جیہڑا اوہ توں علاوہ فیر جدوں تسیں اوہ کیمپ چوں اگے آئے جے، فیر کھان پین راہ چ کی ہوندا رہیا؟ توڑ بارڈر تک کی کھادا فیر؟ تے امبالے فیر تر پئے او کیمپ وچوں۔ فیر راہ دے وچ کھانا کھون دا کی رہیا پروگرام؟ کیویں کھاندے رہے روٹی روٹی؟ راہ چ کوئی بھکھے پانے آئے فیر؟ گڈی ما آئے، راہ ما کوئی 8 دن لگے بس اے۔ ایہہ 4 گھنٹے لگے، 10 لگ گئے۔ ریل گڈی تے؟ ہاں۔ اچھا، اچھا، ایہہ تے ہے۔ اچھا۔ ہور کوئی اوتھوں دا کوئی واقعہ سناؤ پہلاں کوئی۔ کوئی واقعہ نہیں، بتھیرے واقعے ہوئے، یاد ہی نہیں۔ جنگل دسدے نیں کہ بہت زیادہ اوہ جیہڑے جنگل منجھ آئے ہیں۔ بچیاں اوہناں بڑیاں کھوئیاں، اوہ نہ، نہ، اوہ گل کوئی نہیں۔ جنگل منجھ آ رہے ہیں۔ اگے جدوں آئے اسیں اک پنڈ دے وچ، سکھاں دے وچ، ہندوآں دے، بھکھے دو تن دن گئے۔ قدرتی ترکھان دے مسلمان، ہندو ترکھان دے، اک دا نندو تا، اک دا منشا تا۔ اچھا۔ اوہ ساڈے لگ جانو دے، پچھان دے۔ اچھا، پنڈ کیہڑا سی اوہ؟ اوہ برولی۔ اچھا۔ اوہناں نوں اسیں آکھیا وی اسیں بھکھے مر گئے۔ ایہہ نہیں پتا لگیا وی روٹی وی کتھے توں لیائے۔ ٹوکرے دے ٹوکرے۔ ہاں۔ سالن کی ہانڈیاں ہی ہانڈیاں ساڈے اگے لیانیاں، ملک اگے رکھ دتیاں اوہناں بندیاں نے، ہندوآں، ترکھاناں نے۔ ہاں، اس طرح ہی کم سارے ہوئے۔ انج ہی سننے آں کہ کئی سکھ تے مسلماناں دا اپنا پیار وی بڑا صحیح رہ رہیا۔ بلے، بلے۔ ایہہ فیر وڈھ ٹک کیویں شروع ہوئی؟ ایہہ کوئی ایہدا کی بنیا؟ نہیں، کیوں ایدھر والے سکھاں نوں مارن لگ پئے، ادھر والے مسلماناں نوں مارن لگ پئے؟ اوہ اس کا سانوں وی نہیں پتا، نہ سانوں پتا ہے۔ جنہاں نوں ایہہ خبر ہے، کوئی کسے دے کاغذاں دے وچ اپنا گھاٹا وادھا ہویا ہے، وی لے وی تسیں ایدھر ہو جاؤ، اسیں ایدھر ہو جاں۔ اوہ سانوں ایہناں گلاں دا کوئی نہیں پتا۔ اپنا سارا خاندان آ گیا سی ایتھے؟ سب۔ اچھا جی۔ کوئی رہیا تے نہیں جی ادھر؟ نہ۔ صحیح سلامت پہنچ گئے؟ بالکل۔ کوئی شہید نہیں ہویا راہ؟ نہ جی نہ۔ پورے خاندان؟ بالکل کوئی نہیں۔ اچھا، اوتھوں تک سکھ کوئی پرت کے تہاڈے کول آیا ایتھے کوئی؟ ایتھے کوئی نہیں آیا۔ نہ اسیں گئے۔ تسیں وی نہیں گئے واپس؟ نہ۔ فون تے رابطہ ہویا کدی؟ فون تے ہوا۔ اچھا۔ فون تے ہو جا، پر دل بڑا کرا، نہیں دل، میں نہیں ہوندی ہمت اتنی وی ہو جایا۔ نہیں، اگر ہن تہاڈے پنڈ والا اوتھوں کوئی ویڈیو ویہندا، کیونکہ ایدھروں جیہڑے گئے نیں سکھ، ہو سکدا اوہ وی بیٹھے ہونے تہاڈے گھراں چ۔ ظاہری بات، جیہڑے ایدھروں گئے نیں۔ گئے وے، اوہناں نے اپنے بچے وکھائے اوہناں نے، جیہڑے ایتھے دے گئے ہیں، اپنے آپ وی دکھائے، اپنے وجود وی دکھائے۔ زمین جیہڑا مکان سی وی اس وقت میرے کچے تے، اوہ پکے بنا کے دکھائے سانوں۔ ہاں۔ تاں تے اوہ رہ رہے ہونے نیں، میں کہیا ہو سکدا۔ نہیں، نہیں، اوہ بڑا بندے ہوندے تے، بڑے دور اپنے وا کم۔ نہیں، اگر ہن اوہ ویڈیو ووڈیو ویکھ لین، اوہ تہانوں کہن وی تسیں آ جاؤ، اپنا پنڈ ویکھنا جانا چاہندے ہو تسیں؟ اگر اوہ تہانوں کہن تے آؤ اپنا پنڈ وکھوان۔ پہلے کوئی نہ۔ جی، تینوں جو کہہ دے کوئی تے بڑی گل ہے۔ دل کردا ویکھن نوں پنڈ؟ بڑا دل کردا، چوکھا دل کردا۔ دنیا جے میں چلا جاواں، دنیا اکٹھی ہو جائے۔ قسم ہے خدا کی، ایہہ پتا لگ جائے فلانا وی کیوں آیا ہے۔ ہاں۔ جگہ کھڑے نہ لگے۔ ہاں۔ اس طرح۔ نہیں تے تسیں وی اودوں 1947 تے تسیں آئے ہو۔ تہاڈے نال وی دل کردا تہانوں، اللہ دی خیر وی۔ تے تسیں بعد چ چکر لا آؤنا سی۔ نہیں، نہیں جایا گیا۔ کی رکاوٹ بنی؟ مثلاً اودھروں کوشش نہیں کیتی ہے؟ نہ جی نہ، کدی بھراواں نال تے جدا ہو گیا، پچھے کم کوئی نہیں کر سکدا ہے۔ کدی چاچیاں مامیاں نال تے بس وکھرے ہوندے نیں، کم ہی نہیں اپنے سبھی ہے۔ اچھا، اگر ہن تہاڈی ویڈیو کوئی ویکھ لیندا اودھر، تہاڈے پنڈ والا، جتھے تہاڈا پنڈ سی، اگر اوہ خود تہانوں اوتھوں دا بیلی بولی جیہڑا تسیں سکھاں دے ناں دسے، اوہناں چوں کوئی ویکھ لوے، اوہ تہانوں کہے کہ بابا جی تسیں آؤ، میں تہانوں ریفرنس بھیجنا۔ ہن میرا دل اس طرح کہا وی بندے مرے گئے نیں سارے، دیر کی گل ہو گئی۔ شاید کوئی بابے ہووے جے، تسیں جیوندے ہو سکدا اوہ وی ہون۔ اوہناں دی اولاد جیوندی ہووے۔ اولاد کا تو کوئی کال نہیں ہے۔ اگلی گل اللہ کول۔ ویکھو ہن تسیں زندہ جے نا، اکثر اسیں بابے جی نوں کرنا، اوہ کہندا ہن کتھے ہونے نیں؟ جیویں اوہنوں کہندے بابا تسیں زندہ ہو سکدے، اللہ پاک اوہنوں وی رکھیا ہونا، بھاویں اوہ سکھ ہی نیں۔ کی پتا کوئی زندہ ہووے۔ اگر اوہناں دی اولاد چاہوے کہ ساڈے نال رابطہ کردی وی اوہ بابے جی دا تسیں انٹرویو کیتا، اوہدے کول جاؤ، ساڈی گل کراؤ، اوہنوں اسیں سدنا چاہندے، تسیں اپنے فیر جانا چاہندے، اپنے پنڈ جاؤ گے فیر؟ ہاں، بلان تے۔ بالکل۔ دل کردا پر۔ بالکل، بڑا دل کردا، چوکھا جی۔ دنیا اکٹھی ہو جائے وی ایہہ اوہ ہے۔ نہیں، ہن تسیں آہندے اوہ گھر وی اوہناں بدل لئے ہونے نیں اپنے، مطلب پکے بنا لئے، جیویں ایدھر پاکستان چ بنے۔ اس طرح، ہاں۔ تے پیلی پولی اگر تسیں جاندے جے، اللہ کرے تہاڈے کول سبب لا کے چلے جاندے۔ جی ہاں، جی ہاں۔ تسیں اپنی پیلی پچھان سکدے آ ساڈی پیلی؟ اللہ۔ اسیں تے گٹھ گٹھ پچھان دے۔ اچھا جی۔ ایتھے مجھاں چگاندی، ایتھے گائیاں چگاندی، ایتھے فلانی چیز ہوندی۔ گلیاں تاں انج دیاں انج ہونیاں۔ نہیں، گلیاں انج ہی ہونیاں نیں، میرے حساب چ انج ہی ہونیاں گلیاں اوتھے۔ میں جگہ صرف مکان تھلے چینج ہو جاندے، اپنی گلی پچھان سکدے آ ساڈی گلی؟ ہاں، بالکل۔ مکان چینج گھر بتا دیں، سب کچھ بتا دیں، ہر شے۔ اینا ہی پیار ہے۔ بلے، اوہ نہ گل جی، اللہ، ہر شے بتا دیے۔ ہاں جی، اک نقش ذہن چ ہے۔ 15، 20 کوہ مینوں اسیں دس سکدے آں وی آہ ساڈے پنڈ کا، آہ فلانے کا، آہ ڈھمکے کا، آہ ایمکے کا۔ ہاں، ہاں۔ جنگل آنگے جنگل، اوئے ہوئے ہوئے، گل نہ لاؤ۔ دور پڑی وی گل ہو۔ اتنی کھجور دی ایہہ جیہڑا گچھا لگیا وا ہونا۔ اچھا جی۔ بکریاں بھیڈاں نے وڈھ وڈھ کری جانیاں۔ تہاڈے پیلیاں وچ؟ نہ، جنگلاں دے وچ، اچھا، جنگل، جنگل۔ ساڈا جنگل بہت تھا، ہاں، ہاں۔ بے واہ۔ ہاں جی۔ ہاں۔ صحیح ہو گیا۔ ٹھیک ہے جی۔ امب بہت سی ساڈے۔ تہاڈا اپنا باغ بوغ کوئی نہیں سی؟ بڑے۔ پیلیاں چ؟ کاہدا باغ سی؟ کاہدا سی باغ؟ امباں دا۔ اچھا، امباں دا۔ ہاں، امباں دا باغ دا۔ صحیح۔ ناظرین، مزید ویڈیو ویکھن واسطے ساڈے چینل نوں سبسکرائب کرو تے لائک شیئر وی کر دیا کرو تے گھنٹی دا بٹن ضرور پریس کر دیا کرو تاکہ جیویں ہی اسیں نویں ویڈیو پائیے، اپلوڈ کریے، تے اوہدا نوٹیفکیشن تہاڈے کول پہنچ جائے تے تسیں ویڈیو ویکھ سکو۔ اگر تسیں وی اپنے بزرگاں دا کوئی ایہدا انٹرویو کروانا چاہندے جے تے اپنے انٹرویو کرانا چاہندے، اپنے بزرگاں دا پنڈ ویکھنا چاہندے جے، تے ساڈے نال رابطہ کرو، سانوں کمنٹ وچ لازماً دسو تے اسیں کوشش کراں گے تے اوہ تہاڈے بابیاں دا، بزرگاں دا، وڈیاں دا جیہڑا پنڈ جا کے وکھائیے تے اوتھوں دی ویڈیو بنائیے۔ تے ملدے آں اک نویں ویڈیو چ، اودوں تک اللہ حافظ۔